مینوں اللہ کو معافی لے دیو، میں اللہ نال صلح کرنا چاہ رہا ہوں، میں اللہ نال رابطہ قائم کرنا چاہ رہا ہوں۔ حضرات جملے سن جا یار، انہیں بابا نیت کر لی، ہجے توبہ نہیں کیتی، ہجے نیت کیتی ہے، انہیں نیت کیتی ہے، توڑتا جا رہے آئے، توڑتا جا رہے آئے۔ حال کے کائنات نے فرمایا، ایتھے سنی، حال کے کائنات نے فرمایا اسرائیل جی مولا جلیل حکم آویں، فرمایا اس بندے دی رو لے گیا، آئے ہائے اس بندے دی رو لے گیا لوگا۔ جدوں ملک الموت آیا وے بندہ توبہ دی نیت نال دوڑی جا رہا ہے، ملک الموت نے ڈک لیا، فرمایا قدم نہ چکیں، تیری موت دا فرشتہ آ گیا ہے، تیری موت دا وقت آ گیا ہے۔ اسے ویلے رو کڈی تے لے کے نلا چلا گیا۔ جملے سماعت فرمایا رہے، ہن جنت والے فرشتے بھی آ گئے، دوزخ والے فرشتے بھی آ گئے۔ جنت والے فرشتے آندے نے بندہ ساڈا ہے، ایتھے سنی، دوزخ والے کہن لگے نا بندہ ساڈا ہے۔ جنت دے فرشتے دوزخ دے فرشتیاں نو پوچھ دے نے اے بندہ تواڈا کیویں وے؟ دوزخ دے فرشتے آندے نے اے دے نامہ اعمال ویکھو، اے دے کرتوت ویکھو، اے دے نامہ اعمال اندر پورا 100 قتل درجے، اسی کیوں نہ جہنم چ لے کے جائیے؟ جنت والے آکھن لگے نا تسی نامہ اعمال پہ ویندے ہو، اسی اس بندے دا دل پہ ویندے ہاں، اسی اس بندے دی نیت ویکھیے، اے دی نیت صاف ہے، اے دا من صاف ہے، اے دا تن صاف ہے، اے توبہ دی نیت لے کے ٹرے آئے، اے توبہ کرن جا رہے آئے، تے آندہ ہونا میں عدل کریں تے اوے تھارے کمبن آئے ہائے ہوئے عدل کریں بابا جی، عدل کریں دیں ہوئے تھارے کمبن اچھیاں شانہ والے ہیں، فضل کریں دیں ہیں بغیر سے جامن تھے میں برگے ماں کالے ہندہ مولا معافی دے دے۔ جملے سنے آجے، ہن جنت دے فرشتے دوزخ دے فرشتے آپس وچ مکالمہ شروع ہوئے۔ جنت والے کہن لگے ساڈا آئے، دوزخ والے کہن لگے ساڈا آئے۔ بابا ایتھے جملے سنی، میرے اللہ نے فرمایا کیوں پہ جگڑ دے ہو؟ جنت والے کہن لگے مولا بندہ ساڈا آئے، دوزخ دے فرشتے کہن لگے مولا بندہ ساڈا آئے۔ اللہ نے فرمایا لڑو نا، اگر تواڈی مرضی ہوئے کہ میں تھوڑا فیصلہ کر دینا وا، میں سالسی کر دینا وا۔ فرشتے کہن لگے مولا اس تو سونی گل کیڑی ہے، اس تو اعلیٰ گل کیڑی ہے، فیصلہ تو کر دے۔ اللہ نے فرمایا میرے فیصلے تے راضی ہو؟ جی مولا راضی ہیں۔ فرمایا پیچھے ہو جاؤ۔ ادھر دیکھو، جنت دے فرشتے بھی ہٹ گئے، دوزخ دے فرشتے بھی ہٹ گئے۔ اللہ نے فرمایا ایک فرشتہ ایسا لاؤ انہوں آکھو زمین ناپے، نہیں توجہ فرمایا جے، انہوں آکھنا ہے زمین ناپے، زمین ناپے، زمین ناپو دے ویکھو۔ ادھر ویکھیا جے، جدروں کو نامہ دے بوجھ لے کے آ رہے آئے، اگر زمین ادھر تھوڑی ہے پھر جہنم والے فرشتے لے جان، جدر توبہ دی نیت نل جا رہے آئے، اگر میرے ولیاں یال زمین تھوڑی ہے پھر جنت والے تسی لے جایا رے۔ ایتھے سنیو، جدوں فرشتہ زمین ناپنی شروع کی دی ہے، اللہ نے فرمایا نی زمین جی مولا، فرمایا بندہ کی دائیں یا اللہ بندہ تیرا ہے، فرمایا تنو پانی تے بچھان اللہ کون ہے، یا اللہ تو میرا مالک تے خالق ہے۔ فرمایا زمینیں، ایتھے سنی، زمینیں جدھر جا رہی آئے میرے ولیاں وال تھوڑی ہو جا، میں لکھ چھڑی آئے اے جہنم وچ نہیں جائے گا، میں اے تے جنت واجب کر چھڑی۔
جڑی آیت کریمہ تھوڑے سامنے میں تلاوت کی تھی وہ سماعت فرما لو۔ اللہ تبارک و تعالیٰ نے اعلان فرمایا قُلِ ادْعُوا الَّذِينَ زَعَمْتُم مِّن دُونِ اللَّهِ لَا يَمْلِكُونَ مِثْقَالَ ذَرَّةٍ فِي السَّمَاوَاتِ وَلَا فِي الْأَرْضِ وَمَا لَهُمْ فِيهِمَا مِن شِرْكٍ وَمَا لَهُ مِنْهُمْ مِن ظَهِيرٍ۔ اللہ تبارک و تعالیٰ فرماندے نے تم فرماؤ پکارو انہیں جنہیں اللہ کے سوا سمجھ بیٹھے ہو کہ وہ ذرہ بر کے مالک نہیں آسمانوں میں اور نہ زمین میں۔ یہ اللہ تبارک و تعالیٰ انہاں لوگاں مخاطب کر رہا ہے کہ جنہاں شرک کیتا، جنہاں کی کیتا؟ شرک کیتا، اللہ دے نال کسی نے شریک ٹھہرایا۔ مثلا عیسائی لوگ وہ کہندے نے حضرت عیسیٰ اللہ دے بیٹے نے، یہ سب کچھ کر سکتے نے، ٹھیک ہے۔ اس تو بعد دوسرے لوگ وہ کہنے لگے جناب والا دوسرے نبی نو اللہ دا بیٹا بنا چھڑیا، استغفر اللہ نعوذ باللہ۔ اور کفر نے کافران نے بتاں نو اللہ دیاں بیٹیاں، فرشتیاں نو اللہ دیاں بیٹیاں سمجھنا شروع کر دیتا۔ اللہ نے فرمایا دنیا تے تسی جنہاں نو پکار دے سو کسی چیز دے مالک نہیں، اصل مالک تے خالق میری ذات ہے۔ کدی ذات ہے؟ میرے اللہ دی ذات ہے۔ اصل مالک بھی اللہ ہے، اصل خالق بھی اللہ ہے۔ اللہ تو وڈا مالک بھی کوئی نہیں، اللہ تو وڈا خالق بھی کوئی نہیں، اور اللہ ہی عطا فرمان والا ہے۔ اللہ جنہوں چاہے عطا فرماوے، جنہوں نہ چاہے انہوں نہ عطا فرماوے۔ کیوں؟ وہ خالق کائنات ہے۔ ان اللہ علی کل شیء قدیر۔ اللہ فرماندا ہے میری او ذات ہے جڑی ہر چیز تے قادر ہے، ہر چیز تے زمینہ تے اللہ دی قدرت ہے، آسمان تے اللہ دی قدرت ہے۔ جملہ سماعت فرماؤ، گل بڑی وڈی ہے بابا جی۔ بنی اسرائیل دا ایک بندہ، درد دل نہ جملے سنیا جے ایمان تازہ ہو جائے گا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم صحابہ نو گل سنا رہے نے کہ بنی اسرائیل دا ایک بندہ سی، گل بڑی سنن والی ہے کہ اللہ توبہ کیویں قبول فرماندا ہے، اللہ بندے تے رحم کیویں کردا ہے، اللہ بندے تے فضل کیویں کردا ہے، اللہ دی رحمت اور فکر آخرت کی ہے۔ وہ بندہ بہت زیادہ گناہگار سی، بڑے انہیں گناہ کی تھے، بڑیاں خطاواں کی تھیاں، اللہ دیاں نافرمانیاں کی تھیاں۔ اتوجہ فرمایا جے، حتیٰ کہ ایڈا گناہگار سی نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ انہیں 99 قتل کی تھے۔ کنے 99 قتل کیتے، ایک کٹ 100 قتل او دے نامہ مال وچ درج سی، انہیں انہیں قتل کیتے۔ ایک دن کلا بیٹھا، کمرے وچ بیٹھا، او دی سوچ بدلی، او دی ذہانت بدلی، اندروں نفس نے آواز ماری۔ نفس کہنے لگا یار زندہ تے تو رہنا کوئی نہیں، ایک دن دنیا تو چلا جانا ہے، موت نے آ جانا میں تے تو جدو موت آ گئی تے پھر اللہ نو کیڑا منہ وکھائیں گا، اللہ نو کیڑی شکل وکھائیں گا کہ تو ایڈا گناہگار تے سیاکار تے خطاکار ہیں، تے انج کر توبہ کر لے۔ کی کر لے؟ توبہ کر لے۔ توبہ دا وقت ہے نا جی، مرن تو پہلا انسان نو توبہ کر لینی چاہیے دیئے، کی پتہ ہوندہ کیڑی توبہ قبول ہو جائے۔ اللہ تبارک و تعالیٰ اس توبہ دا صدقہ ساڑھے سارے دی بخشش و مغفرت فرما چھڑے۔ اس واسطے کوئی پتہ نہیں ہوندہ، توبہ دا دروازہ 24 گھنٹے اللہ دا کھلا وے، بندہ جدوں بھی توبہ کرے اللہ توبہ قبول فرمان والا ہے۔ توبہ کر لے، او دے نفس نے کیا اندروں توبہ کر لے، مر جانا ہی مک جانا ہی۔ انہیں جناب والا اکھاں بند کی تھیاں، اللہ دا تصور کی تھا۔ انہیں کہا بھی مینوں کوئی ایسا بندہ لبے جڑا مینوں اللہ نال ملائے۔ کدے نال ملائے؟ اللہ نال۔ بابا جی توبہ دے گھر بہ کے بھی کر سکتا سی نا، اندر بہ کے کہندا یا اللہ مینوں معاف کر، لیکن ذہن وچ کی سی کہ اس بندے نال ملاقات ہوئے، اس بندے نال ملا جیڑا مینوں اللہ تک لے جائے، میری توبہ او دی پاک بارگاہ وچ قبول ہو جائے، ایسے بندے کول جاواں۔ اسے واسطے اعلان اللہ دا قرآن اعلان فرما رہے آوے، اللہ دا قرآن فرما رہے ہیں توبہ کر لے وقت قریب ہے، پتہ نہیں کس ویلے موت آ جائے، پتہ نہیں کس ویلے ملک الموت آ جائے، موت دا وقت آ جانا ہے، مٹیاں تھلے رہ جانا ہے۔ اللہ دی قسم اٹھا گیا نا جملے سماعت کرے آلے تھائیوں اعلان نا مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے، مٹیاں دے تھلے جدوں
डेरा साडा होना किन्ने याद करना ते किन्ने सानू रोना है मिट्टियां दे थले जदों डेरा साडा होना है मिट्टियां दे थले जदों डेरा साडा होना है किन्ने याद करना थे किन्ने सानू रोना है मिट्टियां दे थले जदों मिट्टियां दे थले जदों डेरा साडा होना है मना मुई मिट्टी पै जानी है सजना यारा भी मिट्टियां पानियां ने इन्हां बुक्कां भर भर के मिट्टियां पा देनियां ने फट्टे पै जाने ने मिट्टी पै जानी है फुल पै जाने ने तेरी कबर ते लकड़ियां ला के तेरे यारा भी टुर जाना है तेरे सजना भी टुर जाना है तेरे रिश्तेदारा भी टुर जाना है तेरे अपनिया भी टुर जाना है तेरे बेगानिया भी टुर जाना है किसे मुड़ के तेरी कबर वालों नहीं वेखना किसे मुड़ के तेरा हाल नहीं पूछना किसे मुड़ के हे नहीं आखना मैनू मेरे यार दी याद आई है मैनू मेरे वीर दी याद आई है मैनू मेरे बाप दी याद आई है किन्ना ते महान करना है किन्ना ते उम्मीदां लाई बैठा है किसे तेरे काम नहीं आना किसे तेरी कबर ते नहीं आना किसे तेरे वास्ते पढ़ाई नहीं करनी किसे कबर ते फेरा नहीं पाना इन्हां दुनियादारां ने दुनियादार बन जाना है तेरे रिश्तेदार भी भुल जाणगे तेरे मुहल्लेदार भी भुल जाणगे तेरे अपने बेगाने भी भुल जाणगे ताइयों सुल्तानी कह रहा है मिट्टियां दे थले जदों आए हाय मिट्टियां दे थले जदों डेरा साडा होना है मिट्टियां दे थले जदों तवज्जो जी मिट्टियां दे थले जदों डेरा साडा होना किन्ने याद करना ते किन्ने सानू रोना है किन्ने याद करना ते किन्ने सानू रोना है एक कबर बंदे नू आवाज़ा मार दी है आंदी है मेरे विच आना है कदी जमीन ते अकड़ के ना टुरिया रे कदी जमीन ते जाला नदौड़ा ना लाया रे कदी जमीन ते अकड़िया जे ना बड़े बड़े शहनशाह बड़े बड़े बादशाह बड़े बड़े अमीर ऐसे कबर विच चले गए ने मैं बड़े बड़े दौलतमंद मैं बड़े बड़े चौधरी बंदे इस मिट्टी विच मरदे वेखे ने मिट्टी विच मुकदे वेखे ने ताइयों दियां नावां कहंदी ए कबर गाफिला वे दुनिया गड़ी दी गड़ी कहंदी आ कबर गाफिला वे दुनिया गड़ी दी गड़ी भाई उम्र साया ना गवामी मौत सिर ते खड़ी उम्र जाया ना गवामी मौत सिर ते खड़ी वड्डे वड्डे जहांगीर बादशाह वर्गे अकबर बादशाह वर्गे बड़े बड़े सुल्तान सलाहुद्दीन अयूबी वर्गे सारे मिट्टियां च मिल गए ने सारे कबरां च टुर गए ने जिंदा किसे नहीं रहना सदा किसे नहीं वसदियां रहना जेड़े कदी वसदे सन अज वेड़े उजड़ गए ने अज हवेलियां उजड़ गईयां ने अज बाग सुंजे हो गए ने अज गुलशन उजड़ गए ने अज गुलशन दा माली टुर गया है अज बाग दा माली टुर गया वे अज बाग दी राखी करन वाला टुर गया ने सदा इत्थे नहीं बैठिया रहना साडे दादे भी टुर गए साडे दादे दे दादे भी टुर गए ने जमीनां इत्थे ने मकान इत्थे ने
جائیداداں ایتھے نے کوٹھیاں ایتھے نے بابا جی چیزاں دی بنیاد بندے دی بنیاد کوئی نہیں ایک منٹ نہیں لگدا اکھاں بندی ہو جاندیاں نہیں ایک منٹ نہیں لگدا اے روح پرواز کر جاندی جے ایک منٹ نہیں لگدا سجن بیلی چھوڑ جاندے نے یار بیلی چھوڑ جاندے نے بہنا بیراہ چھوڑ جاندے نے رشتے دار تلک چھوڑ جاندے نے تائیوں دیاں ناواں کہندی یا خبر غافلا وے دنیا گڑی دی گڑی ایویں عمر نہ گوامی موت سر تے کھڑی جنہ بہاج ایک پل نہیں سا رہندے جنہ بہاج ایک پل نہیں سا رہندے اج شکلاں یاد نہ رہیاں جے جنہ بہاج ایک پل نہیں سا رہندے جڑے آندے سن مرانگے نال تیرے اج اونا بھی بازیاں ہاریاں نے جڑے آندے سن مرانگے نال تیرے اج اونا بھی بازیاں ہاریاں نے جڑے نین سیتا کے دے دن راتی اج اونا بھی باریاں ماریاں نے جڑے نین سیتا کے دے دن راتی اج اونا بھی باریاں ماریاں نے جد چمن اندر خزان وال کھولے پنچھی اٹھ کے مار اڈاریاں نے جد چمن اندر توجہ کر لیجئے جد چمن اندر خزان وال کھولے پنچھی اٹھ کے مار اڈاریاں نے چٹی چادر اوڑھ کے ٹر چلی روندیاں رہ گئیاں ساریاں سہیلیاں نے اللہ دی قسم جملے سنیاں نے ایتھے لانا ڈیرا کسے لانا ڈیرا نہ لایا ہے کوئی کھل چلی آئی کوئی اج چلی آ اللہ دی قسم جملے سنیاں نے جدی چمن اندر خزان وال کھولے پنچھی اٹھ گئے مار اڈاریاں نے ایک کوٹھڑی ملنیاں رہن بدلے لکھاں دا مالکوں میں کروڑاں دا مالکوں میں خبرونی ملنیاں ایک کوٹھڑی ملنیاں رہن بدلے تین تنو کپڑے کفن دے دیتے جانے نے تین کپڑے کفن دے پوائے جانے نے تیری تے میری حسیت دے ساڑی کمیز بھی کینچی دے نال کٹ کے لائی جانی ہے یہ دے بٹن نہیں کھولے جانے یہ نو کمیز نو کٹ دیتا جانا ہے میری تیری حسیت دے رہ جانی ہے ساڑیاں کڑیاں بھی اتار لیاں جانیاں نے ساڑیاں جیباں بھی خالی ہو جانیاں نے اللہ دی قسم ایک کوٹھڑی ملنیاں رہن بدلے جدے نہ کوئی بوے تے نہ کوئی باریاں نے ایک کوٹھڑی ملنیاں رہن بدلے جدے نہ کوئی بوے تے نہ کوئی باریاں نے اگلا مصرع سنیو کھونڈ چوک کے سائیاں نے پوچھ لینا کھونڈ چوک کے سائیاں نے کفن دا کھونڈ چوک کے سائیاں نے پوچھ لینا راتاں پچھلیاں کتھے گزاریاں نے کھونڈ چوک کے سائیاں نے پوچھ لینا راتاں پچھلیاں کتھے گزاریاں نے اتھے کھاتے عملہ والے اتھے کھول جانے اتھے کھاتے عملہ والے سارے کھول جانے اتھے نکی اتھے پتی تے نیکی سامنے آ جانی جملے سنیا نے گل مک دی پھر مک جانی گل مک دی مصرع سن کے بولنا جے گل مک دی پھر مک جانی جدوں آنیاں سونے دیاں سواریاں نے گل مک دی پھر مک جانی جدوں آنیاں سونے دیاں سواریاں نے تے محمد بوٹیا کی جگ دا مان کرنے میرے آقا دیاں سچیاں یاریاں نے توجہ کرے آج
محمد بوٹیا کی جگ دا مان کرنا ہے، میرے آقا دیاں سچیاں، میرے سونے دیاں سچیاں مک جانا ایک دن، دنیا تو ٹر جانا، رہنا تو نہیں سدا اتنے، پتہ نہیں کس دن ساہ بند ہو جائے، کس دن اگوں دا پیغام آ جائے تے کوئی بندہ کہہ سکتا ہے کہ یا اللہ میں نہیں جانا، اتھے تے آکڑ بھی نہیں چلنی نا، اتھے تے ترلا بھی نہیں چلنا۔ اگر ترلا چلتا ہوندا تو پھر ایڈے ایڈے پیغمبر تے ایڈے ایڈے رسول دنیا تو نہ جاندے، پاک پیغمبر ورگے، نبی کریم صلی اللہ علیہ وسلم ورگے 99 قتل کر کے بیٹھا تے اندروں آواز آئی توبہ کر لے، کی کر لے؟ کدی بندے دے اندروں ہوندی ہے نا آواز، چل یار کوئی گل نہیں، اللہ نے صلح کر لے، توبہ کر لے، انہیں کہا ٹھیک ہے، اٹھیا، توجہ فرمایا جے گل بڑی وڈی جے، تے جدوں توبہ دی نیت نال چڑیا نا کہ میں توبہ کرنی ہے، اگے گیا تے عیسائیاں دا پادری سی جملے سنے ہو، کہنے لگا جی میں توبہ کرنی، انہیں کہا اچھا توبہ کرنی کوئی مسئلہ نہیں، انہیں کہا میرے گناہ بھی سن لو تے پھر میں نے دسیو مسئلہ، وہ کہنے لگا 10 کنے گناہ کیتے نے، وہ بندہ کہنے لگا جڑا گناہگار سی، کہنے میں 99 قتل کیتے نے، کنے 99 قتل کیتے نے، کیا میری توبہ دا کوئی رستہ ہے وے؟ کیا میں نو مالک معاف کر دے گا؟ میں نو اللہ پاک معاف کر دین گے؟ اے جملے سنیا جے، جدو اینی گل کیتی تو انہوں غصہ چڑھ گیا سن کے، انہیں کہا 99 قتل، ایتھے تے اللہ ایک نہیں معاف کردہ تے تو 99 قتل کیتی بیٹھے ہیں، اے جملے سماعت فرمایا جے گل بڑی وڈی جے، جدو اینی گل کیتی نا تے انہیں آکھیا بھی پھر میرے واسطے کوئی راہ، کوئی نجات دا ہے کہ کوئی نہیں؟ انہیں کہا کوئی رستہ نہیں نجات دا تیرے واسطے، اچھا ٹھیک ہے، انہوں غصہ چڑھیا، انہوں بھی قتل کر چڑھیا، پورا 100 قتل کر دیتا، کار آ کے بیٹھا تے پھر اندر خال چل مچی ہوئی ہے، کی کر لے؟ توبہ کر لے، کی کر لے؟ کی کر لے؟ توبہ کر لے، اللہ کو معافی مانگ لے، پھر اندر پھر حال چل مچ گئی کہ اللہ بڑا کریمی، اللہ بڑا رحیم ہے، اللہ کو معافی مانگ لے، اللہ معاف کرنے والا ہے، اللہ غفور بھی ہے تے اللہ رحیم بھی ہے۔ اندر جدوں حال چل مچی آواز آ رہی ہے مر جانے بندیاں، اندروں آواز آ رہی ہے نا جی، مر جانے بندیاں ہونا خاک دی تیری، مر جانے بندیاں ہونا خاک دی تیری، مر جانے بندیاں ہونا خاک دی تیری، کوٹھیاں محل تے بنگلے سارے چھڑ جانا اساں اوتھے مر جانے بندیاں ہونا خاک دی تیری۔ او دے اندروں آواز آئی، نفس کہن لگا دوڑ، اللہ کو معافی مانگ لے، اللہ کو توبہ کر لے، او دا دروازہ کھلا ہے، او دیاں رحمتاں آوازاں دے رہی آنے، ہے کوئی گناہگار جڑا میرے بوے تے آ رہا ہے، کوئی سیاہکار جڑا میرے سامنے آ رہا ہے، کوئی ایسا جڑا میرے کو معافی مانگ لے، اللہ دی قسم لوگوں جملے سنے آ رہے، بابا توبہ دی نیت نال دوڑدا جا رہے آئے، اگے ویکھیا ایک بزرگ بندہ کھڑا ہے، انہیں آکھیا کیوں دوڑنا ہے؟ انہیں آکھیا بابا میں توبہ کرنا چاہ رہا ہوں، منو دسو تے صحیح میں توبہ کرنی ہے، میں اللہ کو معافی لینی ہے، منو رستہ نظر نہیں آ رہا، منو کوئی بوا نظر نہیں آ رہا، منو کوئی در نظر نہیں آ رہا۔ لوگو جملے سن کے طرف جاؤ گے، اس بزرگ نے آکھیا نوجوانا رستہ میں تینوں دسنا وا، اوتھے چلا جا، اوتھے جا کے جاوے پھلاں بستی ہیں، پھلاں گاؤں میں، اوتھے چاندے اللہ والے بیٹھے ہوئے نے،
اوتھے اللہ والے بیٹھے ہوئے نے اوتھے درویش بیٹھے ہوئے نے جڑے صبح بھی اللہ اللہ جڑے رات بھی اللہ اللہ جڑے سرگی بھی اللہ اللہ جڑے دوپہر بھی اللہ اللہ خودی یاد اندر مستے ہو گئے نے خودی یاد وچ اودا ہی ذکر کری جا رہے نے انہوں ہی پکاری جا رہے نے تے آکھی جا رہے نے بے بسم اللہ میں اللہ دا ہے بھی کہنا ہے بارا ہوں تھے نال شفاعت ہے سر ور عالم تے چھٹ سی عالم آئے ہائے چھٹ سی عالم سارا حدوں بے حد ہے درود نبی دے تھے جس دائیں ڈر پسارا اندروں آواز آئیے جا اللہ والین آئے ہائے ہائے توجہ کرے ہو اوتھے اللہ والین جنہ دی زبان او دے ذکر نال تارنے اونا دے ہاتھ نہیں اللہ دے ہاتھ نہیں اونا دے کان نہیں اللہ دے کان نہیں اونا دے پیر نہیں رب دے پیر نہیں انہیں بابا سنیا فلانی بستی اندر اوتھے اللہ والے نے اوتھے درویش نے اونا کل جا کے معافی منگنا اونا نو آنا مینو اللہ کلو معافی لے دیو میں اللہ نال صلح کرنا چاہ رہا ہوں میں اللہ نال رابطہ قائم کرنا چاہ رہا ہوں حضرات جملے سن جایا رہے انہیں بابا نیت کر لئی ہجے توبہ نہیں کی تھی ہجے نیت کی تھی انہیں نیت کی تھی توڑتا جا رہے آئے توڑتا جا رہے آئے حال کے کائنات نے فرمایا ایتھے سنی حال کے کائنات نے فرمایا اسرائیل جی مولا جلیل حکم آویں فرمایا اس بندے دی رو لے گیا آئے ہائے اس بندے دی رو لے گیا لوگا جدو ملک الموت آیا وے بندہ توبہ دی نیت نال دوڑی جا رہے آئے ملک الموت نے ڈک لیا فرمایا قدم نہ چکیں تیری موت دا فرشتہ آ گیا ہے تیری موت دا وقت آ گیا ہے اسے ویلے رو کڈی تے لے کے نلا چلا گیا جملے سماعت فرمایا رہے انہیں جنت والے فرشتے بھی آ گئے دوزخ والے فرشتے بھی آ گئے جنت والے فرشتے آندے نے بندہ ساڈا ہے ایتھے سنی دوزخ والے کہن لگے نانا بندہ ساڈا ہے جنت دے فرشتے دوزخ دے فرشتیاں نو پوچھ دے نے ایک بندہ تواڈا کیویں میں دوزخ دے فرشتے آندے نے اے دے نامہ اعمال ویکھو اے دے کرتوت ویکھو اے دے نامہ اعمال اندر پورا 100 قتل درجے اسی کیوں نہ جہنم چ لے کے جائیے جنت والے آکھن لگے نانا تسی نامہ اعمال پہ ویندے ہو اسی اس بندے دا دل پہ ویندے اسی اس بندے دی نیت ویکھیے ہے دی نیت صاف ہے ہے دا من صاف ہے ہے دا تن صاف ہے ہے توبہ دی نیت لے کے ٹرے آئے ہے توبہ کر جا رہے آئے تے آندہ ہونا میں عدل کریں تے اوے تھارے کمبن آئے ہائے ہوئے عدل کریں بابا جی عدل کریں دیں ہوئے تھارے کمبن اچھیاں شانہ والے ہیں
فضل کریں تے ہیں بغیر سے جاون تے میں برگے ماں کالے ہندہ مولا معافی دے دے جملے سنے آجے ہن جنت دے فرشتے دوزخ دے فرشتے آپس وچ مکالمہ شروع ہوئے جنت والے کہن لگے ساڈا آئے دوزخ والے کہن لگے ساڈا آئے بابا ایتھے جملے سنی میرے اللہ نے فرمایا کیوں پہ جگڑ دے ہو جنت والے کہن لگے مولا بندہ ساڈا آئے دوزخ دے فرشتے کہن لگے مولا بندہ ساڈا آئے اللہ نے فرمایا لڑو نا اگر تواڈی مرضی ہوئے کہ میں تھوڑا فیصلہ کر دینا وا میں سالسی کر دینا وا فرشتے کہن لگے مولا اس تو سونی گل کیڑی ہے اس تو یالا گل کیڑی ہے فیصلہ تو کر دے اللہ نے فرمایا میرے فیصلے تے راضی ہو جی مولا راضی ہیں فرمایا پیچھے ہو جاؤ ادھر دیکھو جنت دے فرشتے بھی ہٹ گئے دوزخ دے فرشتے بھی ہٹ گئے اللہ نے فرمایا ایک فرشتہ ایسا لاؤ انہوں آکھو زمین ناپے نہیں توجہ فرمایا جے انہوں آکھنا ہے زمین ناپے زمین ناپو دے ویکھو ادھر ویکھیا جے جدروں کو ناما دے بوجھ لے کے آ رہے آئے اگر زمین ادھر تھوڑی ہے پھر جہنم والے فرشتے لے جان جدر توبہ دی نیت نل جا رہے آئے اگر میرے ولیاں یال زمین تھوڑی ہے پھر جنت والے تسی لے جایا رہے ایتھے سنیو جدوں فرشتہ زمین ناپنی شروع کی دی ہے اللہ نے فرمایا نی زمین جی مولا فرمایا بندہ کی دائیں یا اللہ بندہ تیرا ہے فرمایا تنو پانی تے بچھان اللہ کون ہے یا اللہ تو میرا مالک تے خالق ہے فرمایا زمینیں ایتھے سنی زمینیں جدھر جا رہی آئے میرے ولیاں وال تھوڑی ہو جا میں لکھ چھڑی آئے اے جہنم وچ نہیں جائے گا میں تے جنت واجب کر چھڑی میں اے دے واسطے جنت لکھ چھڑی اچھا ادھر ویکھو ہن کڈی ایمان والی گل ہے جدو فرشتے نے زمین ناپی نا تے جدروں آ رہا سی نا ہن تسی جمعہ پڑھن آندے ہو کتھوں آندے ہو جتھوں بھی آندے ہو ہر بندے دی نیت اپنی ہے سوچ اپنی ہے مقدر اپنا ہے اللہ نہیں ویکھ رہا وے کڈی محبت نہ جا رہا دیکھو نا اللہ تے ویکھ رہا نا تسی جتھوں بھی آندے ہو اللہ تانوں ویکھ رہا تسی ایک قدم چک دے تانوں دے بدلے نیکی مل دی تانوں ثواب ملدا ہے انو عام نہ سمجھو وے اسی جمعہ پڑھن جا رہے ہیں ٹھیک ہے بس نہیں یہ بہت وڈا کام جے اور اگر تسی کسے بندے نو بھی نال لے کے اوندے ہو تو تانوں ڈبل ثواب ہے ایک تواڈا تے ایک جنوں نال لے کے آئے او دا بھی ثواب ہے دیکھو نا ایک بندہ نہیں آ رہا تسی اونوں آکھے چلا یار جمعہ پڑھ نماز پڑھ تسی نال لے کے آئے ہو ثواب ہونا کہ نہیں ہونا تے جے او عمل کر گیا تے سمجھو تہاڈی زندگی دا بیڑا ہی پار کر چھڈے گا ایک گل تے بھی او دے عمل ہو گیا اس واسطے نیکی وچ لوکاں دوسریاں نو بھی شامل کیتا کرو کہ یار تم ہی آ اللہ دا گھر ہے نماز پڑھ مسجد چاہ کوئی اللہ والے دی گل سن مت دل تے سٹ وج جائے تے کوئی درویش کوئی خدا صفت جنہ دی اج باتاں ہو رہی ہیں پیچھے باتاں ہو رہی ہیں کی پتہ ہوندا کیڑی گل بندے دے دل تے وج جائے تے بندے دا ایتھے بھی آخرت تے بھی بیڑا پار ہو جائے دنیا تے بھی بیڑا پار ہو جائے انہیں نیت کیتی سی نا میں توبہ کر لاں جا رہا سی اللہ دے ولیاں ال کہ اوتھے جا کے کوئی سفارش کروانا کہ میرے حق وچ دعا کرو رستے وچ موت آ گئی فرشتے جھگڑن لگ پے اللہ نے فرمایا زمین ناپو جدوں زمین ناپی گئی اللہ نے زمین نو حکم خود دیتا کیسی بات ہے جی اللہ خود ہی اے معاملہ پہ کرواندا ہے تو خود ہی زمین نو کہندا تھوڑی جی نا سمٹ جائے تینوں مولا وجہ فرمایا میرا بندہ ہے جہنم چ ٹر جائے انج نہیں ہو سکدا انہیں نیت جو کر لئی ہے یہ شرمندہ جو ہو گیا ہے انہیں توبہ جو کر لئی ہے میرے کو تے میں انہوں جہنم چت نہیں نہ جان دینا اے بابا جی جملے سنے جدو زمین ناپی گئی اللہ نے فرمایا فرشتے ہاں بھائی جہنم دے فرشتے دروگے کہن لگے بھی مولا زمین ادھر تھوڑی نکلی ہے جدھر جا رہا سی اللہ نے فرمایا چلو تسی چھٹی کرو پھر اے جنتی ہے آئے ہائے اے کیسا معاملہ ہے 100 قتل کر کے بھی جنتی ہے 100 قتل کر کے بھی جنتی ہے
بندہ اللہ یہ نہیں ویندا بھی یہ گناہ کینے نے، اللہ یہ ویندا انہیں توبہ کیتی ہے، انہیں توبہ کیتی ہے تو توبہ کرنی چاہیے۔ جیڑا بندہ توبہ کر لوے اللہ دے سامنے ڈٹ نہ جائے۔ ایک بندہ گناہ کر کے ڈٹ جاندہ جی میں کیتا جے جاؤ جو کرنا جی کر لو، تو ایک بندہ اللہ دے سامنے آکڑ دا نہیں آج ہی اختیار کردہ ہے مولا میں تیرا بندہ ہاں تو میرا خالق ہے، میرا کام میں گناہ کرنا، تیرا کام میں معاف کرنا۔ اللہ دا کی کام میں معاف کرنا، اور معاف کردہ جے رب کعبہ دی عزت دی قسم۔ اے پورا قرآن کھول کے ویکھو، اللہ نے زیادہ آیتاں اور زیادہ گلنا اپنی رحیمیت کیتیاں، غصے تے نہیں کیتیاں، زیادہ اپنے آپ نے جبار نہیں کہلایا، فرمایا میں رحیم جے، میں کریم جے، میں بڑا کرم کرنے والا جے۔ ایتھے آکھو نا یار فلانا بندہ وہ بڑا ہی سخی ہے، وہ بڑا ہی رحم دل ہے، تے او دی انتہا کوئی نہیں، تے جنہیں بندہ بنایا ہے وہ ایڈا رحم دل ہے، تے وہ مالک خود کڈا رحم دل ہوئے گا جی، وہ کڈا کرم نواز ہوئے گا، وہ کڈا بخشنہار ہوئے گا۔ معافی مانگ لینی چاہیے، غلطی ہو سکتی ہے، دن چ ہزاراں غلطیاں کرنے اسی، خطاواں کرنے ہیں، جتھے بھی بیٹھے ہو وہ اتھے کلے بیٹھے ہو نا، پھر بندیاں چ نہیں کلے بیٹھے ہو نا، تے ہاتھ بن کے نا اکھاں بند کر کے آکھیا جے مولا تو مینوں جاننا میرے کرتوت کی نے، تے میں تیری رحمت نو جاننا، میں تیری رحمت نو جاننا تے تو مینوں جاننا ہے۔ حضرت موسیٰ علیہ السلام دا واقعہ تو سناواں اللہ دی رحمت دا۔ ایک دن اللہ دے سامنے ہاتھ بننے، عرض کی تھی مولا تیری رحمت کڈی وسیع ہے، تیری رحمت کڈی وسیع ہے۔ توجہ فرمایا جائے، جدو اینی گل کی تھی نا تیری رحمت کڈی وسیع ہے، بڑی وڈی گل سنان لگا جائے۔ تے اللہ تبارک و تعالیٰ نے حضرت موسیٰ نے فرمایا کہ تُوں سمندر دے کنارے آ جا، اتھے تینوں مشاہدہ کروانے ہیں کہ ساڑی رحمت کیڈی وسیع ہے، ساڑی رحمت اے گل سنیو بڑی ایمان تازہ ہو جائے گا۔ حضرت موسیٰ علیہ السلام مقررہ وقت ہوتے اتھے پہنچ گئے۔ اللہ تبارک و تعالیٰ نے حضرت موسیٰ نے فرمایا موسیٰ دھیان رکھیں، توجہ کری۔ حضرت موسیٰ علیہ السلام نے توجہ کی تھی ایک چھوٹی جی چڑیا، ایک چھوٹا جا پرندہ، ایک چھوٹی جی چڑیا آئی، انہیں بابا جی زمین تو نہ مٹی دی نے ایک چھوٹی جی ٹیلی چکی، کنی ایک مٹی آئی ہونی ہے دے منہ سے، چڑی دے منہ ویچ کنی بھی مٹی آ سکتی ہے، ذرا ویکھیو گل دا احساس کرے ہو تو دی گہرائی تک جائے ہو۔ انہیں تھوڑی جی نا ٹیلی چڑی نے منہ ویچ لئی تو اٹھ گئی۔ اللہ نے حضرت موسیٰ نے فرمایا موسیٰ چڑی والے ویکھے یہ کی کیتا ہے؟ جی مولا ویکھے کی کیتا ہے؟ مولا نے زمین تو چھوٹی جائی نا ایک مٹی دی ٹھیکری چکی ہے اپنے منہ وچ رکھی ہے۔ اچھا اللہ فرماندا ہے اے دے ول ویکھی جائیں کی کر دی ہے؟ حضرت موسیٰ علیہ السلام مشاہدہ کر رہے ہیں، جملے سماعت فرمایا جائے۔ وہ چڑی اڑدی نا وہ پانی دے وشکار جدو پہنچی نا ادھر نبوت دی آنکھ ویکھ رہی ہے، تے اللہ تبارک و تعالیٰ نے اس چڑی نو حکم دیتا وی تیرے منہ وچ جڑی مٹی ہے نا وہ پانی دے سمندر دے وچ سڑ دے۔ سمندر وچ کی کار ہے؟ سمندر دے وچ کی کار سڑ دے۔ ان جملے سماعت فرمایا جی جدو اینی گل کیتی نا کہ تو جڑی مٹی ہے اینو ذرا اندازے نہ سننا تو پھر اللہ دی رحمت تیرے دل چ سما جائے گی، اللہ دی کرم نوازی تیرے اندر چھا جائے گی۔ رب کعبہ دی عزت دی قسمیں جملے سنیا جے، گل بڑی وڈی ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے جناب موسیٰ کلیم اللہ نے اللہ نے فرمایا موسیٰ جی مولا حکم آوے، فرمایا چڑی والے ویکھے آئی، جی مولا ویکھے آئے، فرمایا منہ وچ چڑی نے مٹی پائی ہے، انہیں مٹی سمندر دی گہرائی اندر سوٹ دیتی ہے، مولا سوٹ دیتی ہے۔ فرمایا میری رحمت دا پتہ لگا ہی کہ کوئی نہیں، عرض کی دی مولا منوں نہیں پتہ لگا تیری رحمت دا کی مسئلہ ہے۔ اللہ نے فرمایا موسیٰ ایتھے جملے سنیا رے، فرمایا تو میرا پیغمبر ہے، تو میرا کلیم ہے، جڑی چڑی نے منہ وچ مٹی پائی ہے اے ساری مخلوق دے گناہ نے، توجہ کرنی ہے، توجہ ہے جڑی منہ وچ چڑی نے مٹی دی ٹیلی پڑی ہوئی ہے اے میرے بندیاں دے گناہ نے۔ جدوں دی دنیا بنی ہے آخرت تک جننے بندے آئے نے انہاں ساریاں دے گناہ نے۔ جڑی مٹی سمندر وچ سٹی گئی ہے اور پانی
میری رحمت دی مثال موسیٰ منو دستے صحیح نا اگر اے مٹی پانی وچ ڈگ پوے پانی نو اثر پیندا ہے مولا نہیں پیندا فرمایا سمجھ جا تھوڑے گناہ تھوڑے نے مولا دی رحمت آلہ ہے تھائیوں تے میاں صاحباں دے نے رحمت دا دریا الہی تے ہر دم وگدا تیرا ہے جے ایک قطرہ ہے بغیر شیسانہ تے کم بن جاندائی ساڑا جے ایک قطرہ ہے بغیر شیسانہ تے کم بن جاندا ساڑا ہے اللہ دی رحمت ایڈی وسیع ہے ساڑے گناہ تھوڑے نے ساڑے عیب تھوڑے نے ساڑیاں خطاواں تھوڑیاں نے میرے اللہ دی رحمت بڑی وسیع ہے ہندہ جس ویلے بھی آویں گا اللہ فرماندہ ہے تو ایک قدم آ اسی 10 قدم آوانگے تو ایک قدم آ اسی 10 قدم آوانگے تو جلدی تر کیا اسی دوڑ کے آوانگے فرمایا اونا تیرا کم ہے تنو گناہاں تو پاک کرنا ساڈا کم ہے ایک باری تو آت صحیح اللہ دی رحمت دے اندر آت صحیح تو آواز تے مار وہ اللہ ایڈا کریم ہے ایڈا رحیم ہے وہ پروردگار ہے وہ بندیاں کو کدی انہیں بدلہ نہیں لیا اللہ فرمانا میری صفت معاف کرنا میری صفت کی کرنا معاف کرنا میری صفت میں جنہوں چاہوں معاف کر دیں وڈے وڈے گناہ گار ہوں وڈے وڈے سیاکار ہوں کی پتہ جی کدی نیکی قبول ہے پتہ کسے اسی جنہوں گناہ گار سمجھنا ہو سکتا اللہ دی پاک بارگاہ وچ کڈا کا عظیم ہوئے کڈا کا آلہ ہوئے کڈا کا آلہ ظرف انسان ہوئے وہ تو او دی تے بندے نال معاملہ ہے نا اگلے دن ایک بندہ مینوں گل سناندا پیا سی کہندا ہے کہ اسی ایک بندے نوں بڑا ہی گناہ گار سمجھنے سا ایک جگہ تے سیگی اوتھے گل سناندا پیا سی کہ ان بڑا ہی اساں گناہ گار سمجھنا پورے محلے والے نے سارے رشتہ داراں نوں حقارت دی نظر نہ ویکھنا وی بندہ نہیں ٹھیک بندہ نہیں ٹھیک کہندے نے جدوں او دے موت دا وقت آیا نا تے سارے بہناں بھرا سارے کول سن ادھر توجہ فرمایا جے تے سارے پیاندے نے وی دی موت بڑی بھیڑی ہونی ساڈے بندیاں دا رواج ہے نا اسی ایویں کہہ دینے وی دی موت بڑی بھیڑی ہونی دی بخشش نہیں ہونی تے پکا جنمی اپنی طرف فتوے لا کے تے اگلے بندے نوں جنمی بنا چھڑیا اگلے بندے دی موت دا فیصلہ کر چھڑیا اچھا موت تے زندگی دا فیصلہ انسان کردا ہے یا اللہ کردا ہے اچھی بولو اللہ کردا ہے اللہ نو پتہ ہے نا کدی موت کس طرح ہونی مینوں اپنی موت دا نہیں پتہ تانوں اپنی موت دا نہیں پتہ جے کس طرح ہونی کس حالت وچ ہونی پر رب کعبہ دی عزت دی قسم اٹھا کے نا جملے سماعت فرمایا جے او خالق مالک وہ کہندا ہے جدوں دا آخری وقت آیا نا کاری صاحب سی اوتھے ہی سا تے سارے بندے آندے سن بندہ پیڑا ہے بندہ کی ہے پیڑا ہے تے جدوں آخری وقت آیا تے کول کوئی بھی نہ پڑھن والا تے این جی سارے کھلوتے تو دی زبان تے آپ ہی کلمہ جاری ہو گیا آئے ہائے او دی زبان تے او بابا جی یہ اللہ دے معاملے جے یہ اللہ دے بندے دے معاملے جے یہ کوئی پتہ نہیں جے کیڑا نیک تے کیڑا بھیڑا ہے یہ اللہ دے معاملے جے تے اینوں پردے وچ ہی رہنا چاہیے تے رکھنا چاہیے کسے دے عیب دا تانوں پتہ بھی لگ جائے نا عیب دا انہوں نشر نہیں کرنا چاہیے انہوں لوگاں دے سامنے ذلیل نہیں کرنا چاہیے او آیا ہی او آیا جے اینوں میں ویکھیا ہی فلانی جگہ تے انج پہ کردا سی انج پہ کردا سی جے اللہ نے نہیں لوکاں نوں دسیا تے توں کون ہونا دسن والا اچھا میں نے دسو جدو وہ کام پہ کردا سی پہلا تو انہوں پتا سی کہ اللہ نو پتا ہے بولو تے اللہ نے دسیا کسے نے پردہ پایا سن اللہ فرماندہ وَسَتَّارُ الْعُیُوبِ
मेरी जात है पर्दे पाण वाली, ऐबां ते पर्दे रखण वाली। असी की करने, असी एक मिनट भी किसी का पर्दा नहीं रखते, एक मिनट भी। असी सब ना पहला नशर करने यारां दोस्तां च रिश्तेदारां च, फिर सारियां दे, फिर असी आने हुण मज़ा वेखना है। ते अल्लाह फरमांदा मैं पर्दा पाण वाला, तू बंदे दे ऐबां ते पर्दा पा, मैं तेरे गुनाहां ते पर्दा पा छड्डांगा। ओ एडा करीम जे। इस वास्ते हज़रात जी वकार हर वक्त ओदी पाक बारगाह दे विच हाज़रे खिदमत रवो, डरदे रवो, ओदे कोल तौबा करदे रवो। गुनाह होंदियां जाना है, इन्हें भी असी गुनाह नहीं करने या गुनाह छड़ देने ने, गुनाह साढ़े कोल होंदे जाने ने, क्योंकि शैतान पिछे लग्या है ना। शैतान पल पल इंसान नूं गुमराह करदा है, पल पल इंसान ते वार करदा है। ते बस तुसी यही ज़हन च रखना है कि मुर जाना है, मुक जाना एक दिन, किसे कम होना, किसे कम होना, सारे बाबा जी इत्थे ही रह जाना। अल्लाह दी इज्जत दी कसम है। ताइयों ते अल ऐलान कह के तकरीर छड्डण लगावां। अखां जदों मीटियां, हर बंदा रो रो के आखर आवे, अखां जदों मीटियां, ज़माना मैनू रोवेगा। अखां जदों मीटियां, ज़माना मैनू रोवेगा। अपना ते अपना बेगाना मैनू रोवेगा। अपना ते अपना बेगाना मैनू रोवेगा। अखां जदों मीटियां, ज़माना मैनू रोवेगा। अपना ते अपना बेगाना मैनू रोवेगा। अपना ते अपना बेगाना मैनू रोवेगा। ते मिट्टियां दे थल्ले जदों डेरा साडा होना है, ए गल ज़हन च रखनी जे। मिट्टियां दे थल्ले जदों डेरा साडा होना है, किन्ने याद करना ते किन्ने सानू रोना है। मिट्टियां दे थल्ले जदों डेरा साडा होना है, किन्ने याद करना ते किन्ने सानू रोना है। अल्लाह पाक दी पाक बारगाह दे अंदर दुआ गोवां, अल्लाह मेरा पढ़ना थोड़ा सुनना अपनी पाक बारगाह दे अंदर कबूल फरमाए। अल्लाह सारियां दी बख्शिश फरमाए, थोड़े सदके अल्लाह मेरी भी फरमाए। आमीन वमा अलैया इल्लल्लाह।